او جی آپاں لاٹاں بس شہزادی آلی کیسٹ بھری آہی تے کچھ حصہ رہ گیا۔ او اج ربی موقع بن گیا ہے تے او آپاں دوسرا نمبر بھر رہے ہاں۔ ایہہ جہانگیر ملنگ دی بھری ہوئی اے، چوک چٹی قبر توں یاسین کولوں آ کے خرید سکدا اے۔ لامھے ہزاراں رکھی بیٹھے نیں، مگر اصل چیز بھالسو تاں بغیر یاسین دے تہانوں نہیں ملنی۔ مائی صاحب، چھالا آسی تے اوندا ذرا خیال رکھیں، مینوں دسیں۔ اچھا۔ آکھیا، بچہ، میں تر نہیں جاندی، ہاں، تے میں تے ڈب تے مر جاساں۔ آکھیا، مائی، او چھل پانی آلی نہیں ہونی، ہور آکھیا، ایہہ چور آسی۔ اچھا۔ آکھیا، او چور بچہ کی شے ہوندا اے؟ اچھا۔ آکھیا، مائی، چور اک بندہ ہوندا اے، بندہ۔ اچھا۔ آکھیا، بچہ، جے بندہ ہوندا تے آ ہن گرے جے پیر گنی روڈ نوں جاندا پیا ای اے۔ ٹھیک ہے۔ شہنشاہ بھج پیا، کدے تخت توں ہیٹھاں پیر نہیں دتا۔ ہاں۔ اتھے رجوا تے جا اپڑیا تے اتھے بوبو دی جڑ دتی۔ شہنشاہ ہٹیا، سنا۔ اس آکھیا، اللہ جانے تیرے کولوں کتھوں تھڑکا گیا اے۔ ہاں۔ تے ایہہ آ ہن نہر نوں پیا جاندا ای اے۔ ٹھیک ہے، مشکل۔ اتھے چھیلر توں پراں شہنشاہ لگ گیا تے اتھے مڑ بوبو دی جڑ دتی۔ شہنشاہ مڑ بھجدا ہی گیا تے بھجدا ہی ہٹے۔ ہاں۔ آکھیا، بچہ، اللہ جانے تیرے کولوں کتھوں تھڑکا گیا اے، آئے شام لاٹ نوں پیا جاندا ای اے۔ ٹھیک ہے۔ دو چار روٹ تڑو تڑ لگے، شہنشاہ دے لنگ پھل گئے، ہلیا نہ جاوے۔ ٹھیک ہے۔ اس آکھیا، ماسی، میں مر گیا تھاں تے۔ کیوں؟ اس آکھیا، میرے توں کول ٹریا نہیں جاندا، بیٹھا نہیں جاندا، اٹھیا نہیں جاندا، ہن میں کی کراں؟ اچھا۔ اس آکھیا، بچہ، توں ناراض ہو جاسیں، میں اک سکیم تینوں دسنی۔ اچھا۔ دس۔ اس آکھیا، توں بہہ جا چکی تے، ہاں، تے میں اتوں ولساں تے اتھے اوندی سنگ لتھی کھڑی آوے تے پھڑ لویں۔ ہاں۔ آکھیا، ٹھیک ہے۔ شہنشاہ چکی تے بہہ گیا۔ ہاں۔ عیال اٹھی کھڑا، چار اک قدم کر تے ہٹیا۔ ٹھیک۔ آکھیا، ماسی، ہٹیا ای ایں؟ اس آکھیا، پتر، مینوں اک ہور خیال آ گیا۔ ٹھیک۔ او کیہڑا؟ اس آکھیا، میرا لباس کالا، تیرا چٹا، او چور ہے تاں بڑا جنگست ہوسی۔ ہاں۔ بڑا سیاݨا ہوسی۔ او دوروں تیرا لباس ویکھ تے توں سمجھسی کہ بندہ اتھے بدلیا بیٹھا، او بھج جاسی۔ ٹھیک ہے۔ آکھیا، واہ مائی واہ، گل تاں گُر دی دسی، آپاں لباس بدلیے۔ اچھا۔ جگا بدل لیا، تھگڑا بدل لیا، رہ گئی چادر۔ اچھا۔ اس آکھیا، ماسی، تے ہن میں مجھ؟ اس آکھیا، بچہ، زور لگے تاں پگھر لہندا ہے۔ ہاں۔ تے لانگھے ہوندے آ، اس ویلے کی کی گائی دے۔ ٹھیک ہے۔ میں آ لاہ تے کول رکھی بیٹھی ہاں، پسینہ لہندا تے گھابر وجدی۔ تے تیری چادر کدے کالی ہوندی تے بدلن دی لوڑ ہی کائنی، چادر ہے چٹی، ایہہ بدلنی پوسی۔ اچھا۔ توں آ جھٹ گھگھرا گھت لے تے چادر مینوں لاہ دے۔ ٹھیک ہے۔ اس چادر لاہ لئی تے گھگھرا اوندے مچ تے گھتایا۔ کداں شہنشاہ تے ستھنی ہوندی ہی نہیں بندیاں کول۔ ہاں۔ اوہنوں کی پتہ نالا کیویں بجنا۔ اس آکھیا، مائی، آ رسا جیہا ہن کیویں بنھنا؟ اس آکھیا، بچہ، اراں منہ کر، میں چا بنھنی آں، بندہ تاں ویہندا کوئی نہیں پیا۔ سوار تے اس تے نالے دیاں گڈھیاں ہی پچا تے گھتیاں بھئی ایہہ تے کھلسے نہیں، نہ اگاں نصیب لینے نہیں۔ ہاں۔ چکی تے بہہ گیا۔ ہاں۔ اوڈے منہ پیا ہے، ٹھرے ٹھرے، انہاں نوں کجھ بدن دی تپت آئی تے انہاں نوں وی پتہ لگیا بھئی اسی بندے دے جسم دے نیڑے ہیں۔ انہاں آپو اپنے ٹیکے سرنجاں صاف کرنے شروع کر دتے۔ جے ہک ٹیکہ لا دتا۔ اچھا۔ شہنشاہ کھرکیا چا، اوندا کھرکنا ڈیموں کھج پئے۔ ٹھیک۔ ڈیموں لڑنے شروع ہو گئے، شہنشاہ نوں چکی بھل گئی، مونگ پھلی باندری طرح ڈانس کردا پھرے۔ ٹھیک۔ اذاناں the time ہو گیا، شاہوکار آ گیا۔ اچھا۔ اس آکھیا، حرامزادی الو دی پٹھی، اینوں تاں کوئی دورہ پوندا، میرے 50 روپے دے چھولے خراب کر دتے۔ کھلا لیا لاہ تے شہنشاہ نوں کھڑو گیا۔ دوڑ کڈھی۔ اچھا۔ جا بھج جا، کوئی مزدوری نہیں۔ شہنشاہ دل چ آکھیا، میں مویاں دا سر مزدوری لینی جے کدھرے میری جان چھٹدی تاں۔ اچھا۔ شہنشاہ بھجیا گھریں۔ ہاں۔ شہنشاہ دیاں ست رانیاں۔ اچھا۔ تے باہر اک نوہرا جیہا ہووے بیٹھک جیہی، اوتھے نوکرانی ستی پئی۔ ٹھیک ہے۔ پیراں دا گھسکاٹ آیا نا تے نوکرانی دی اکھ کھلی تے اس سمجھیا کہ بھنگن آ گئی۔ اچھا۔ بوکر دیون والی۔ اس آکھیا، جی ویہندیاں پئیاں نیں؟ اس آکھیا، نہیں، تینوں کی ہے سر؟ اس آکھیا، اگے پہر دیندے آ بوکر دیندی تے اج کالے نماز والے آئی کھڑی، ایہہ بے حسی کیتی کھڑی۔ اچھا۔ اس رانیاں آکھیا، اینوں اندر لے آ۔ ہاں۔ گولی اٹھی کن توں لے گئی تے اندر لئی گئی۔ بادشاہ۔ اندر آ ہنیرا، کھلا کھلا شہزادیاں لاہ لیا تے گولی لاہ لیا، اٹھ لتر جڑ گئے، تڑو تڑ واری نال پئے چھٹن شہنشاہ دے سر اچ۔ اچھا۔ جے شہنشاہ دی مریندیاں مریندیاں منہ چوں ہوں نکل گئی۔ اچھا۔ ہک شہزادی بڑی دانا آئی، اس آکھیا، آرام کرو نی، شمع دان جگاؤ۔ اچھا۔ شمع دان جگایا تے نیڑے کیتا تے اس آکھیا، نی نکھٹیاں، اپنا بجاجی خدا۔ اس آکھیا، میں اوویں ہی رہساں تہاڈے نال، میرے لک نال کوئی بلا وڈھو، مینوں کھا گئی ہے۔ ہاں۔ انہاں کوئی چاقو آہی کہ چھری آہی گھتی تے او نیونگ جیہا پاڑ سٹیا، برلے پئے، ڈیموں آئے، کئی شہزادیاں نوں چمبڑ گئے۔ اچھا۔ کئی اڈ گئے۔ ہاں۔ اوہ راہندا جیہڑا ادھا منا گھنٹہ ہا نا، اتنے دے وچ سوچ مکمل ہو گئی۔ وڈل سرکار ویکھیو نے سوچ سوچ تے پلیتر بنیا پیا۔ اچھا۔ جے چادر بنھن تے اوہ گھٹ پلوآں تے آ پوے۔ جگا گھتن تے گل چ نہ اڑے۔ اچھا۔ کھلا جیہا لباس اک سوا تے شہنشاہ نوں کوئی گرم پانی پونی کر تے ترلا مار تے، ہاں، منجی تے سٹ تے عدالت تے چھڈ آیا۔ اچھا۔ جا کچہری لا تے بیٹھا، بہندے اعلان کر دتا کہ جیہڑا چھل نوں پھڑ تے میرے پیش کرے، ادھ راج تے لاٹاں بادشاہزادی دا ساک۔ اچھا۔ عیال وچے کھڑا، اس آکھیا، جناب میری اک فریاد ہے۔ کیسی؟ اس آکھیا، ایہہ انعام اس نوں ملنا ہے جیہڑا پھڑ تے لے آوے۔ ٹھیک ہے۔ تے جے اوہ اپنے آپ، تیرا انعام بڑا سوہنا ہے، اینوں سن تے اوہ تیرے پیش ہو جاوے، اوہنوں کی انعام دیسیں؟ اس آکھیا، پک نال عیال ہوسیں، عیال بے وقوف ہوندا ہے، کدے چور ہی پیش ہوئے۔ عبدالستار لکھ گیا، جب تک مجرم پیش عدالت نہ ہووے اقراری، تاں تک اس تے حکم قتل دا کدے نہیں ہوندا جاری۔ آپے اقراری ہووے۔ اس آکھیا، جی نہیں، میں ایہہ گل نہیں آہنا، میری توبہ بھئی اوہ تیرے پیش ہو جاسی، کیونکہ اوہ مجرم ہے تیرا۔ میں اک تیرے انعام دا جائزہ لایا ہے کہ انعام سن تے جو آ ہی جاوے کارِ قضا، تاں مڑ اوہدے نال کی سلوک کرسیں؟ اس آکھیا، ایہہ انعام اوہنوں دیساں۔ اس آکھیا، سائن کر دے۔ شہنشاہ لکھ دتا۔ اوہ لگا گیا، اس آکھیا، آ بھئی جوان، چکی دے پڑ توں لے آ، تیرا وقت آ گیا۔ لئی آندا، پیش کیتا، اس آکھیا، اے جناب۔ اچھا۔ پچھیا کہ لڑکیا کون ہے توں کاکا؟ اس آکھیا، جی میں لال بادشاہ میرا ناں ہے، روم دے بادشاہ دا لڑکا۔ اس طرح تیری لڑکی دے بدلے میرا ڈولا ڈکیا پیا، مصیبت دا مارا میں ایتھے آ اپڑیا۔ اچھا، ایہہ کارنامے جیہڑے نیں کون کردا ہے؟ اس آکھیا، جناب میں کرنا۔ میاں یا مچھاں داڑھیاں؟ اس آکھیا، جی ہنے لاؤ۔ عیال نوں اشارہ کیتا، عیال گیا رچھانی لاہ لیا، وال سٹے، ہر کسے سیاتے کوئی مہندی لاندا، کسے دے چٹے آ، کسے دے کالے آ۔ اچھا، وزیر دی لڑکی؟ اس آکھیا، جی اوہ وی لاؤ۔ گیا عیال لے آیا۔ آ سیانو، اوہ صفائیاں ہوئی ہے۔ ہن شہنشاہ گول گل پچھے پیا، ائیں ہن کیویں آکھے بھئی راتی میرا آہ حشر ہویا ہے۔ اوہ پچھے پیا کہ راتی تہاڈے چوں کیہڑا ہا؟ صحیح گل ہے۔ عیال آکھیا، جناب میں تاں نوکر ہاں، ایندے گھوڑے دی خدمت کرنی، ایندی خدمت کرنی، کارنامہ جو کردا ہے آپ کردا۔ مولوی نوں سدیا، شریعت ہو گئی۔ آکھیا، بیٹا ادھ راج۔ اس آکھیا، مینوں راج دی کوئی ضرورت نہیں، میں تاں صرف ساک دا لہو آسوں۔ مالن دے گھریں آئے، مالن نوں انعام دتا رجواں۔ راضی ہیں؟ آکھیا، جی راضی ہاں۔ چنگا، کدے مڑ زندگی رہی تاں ملساں۔ اچھا۔ دو، اک گھوڑا اوتھوں لے لیا، اسوار ہو گئے، گھوڑیاں تے ٹر پئے۔ ترے ہو گئے۔ ترے ہو گئے۔ اچھا۔ راہ دے وچ آندے پئے، کی ویکھیا، اک انھا کھڑا ہے تے انھیاں دا کم ہوندا ہے ائیں کن بنھی رکھنے، اکھیں تاں آندیاں کوئی نہیں۔ اچھا۔ عیال نوں ہتھ ماریا انھے، عیال آکھیا، جناب۔ اس آکھیا، انھا کیویں کھڑا ہے ایتھے؟ ٹھیک۔ ایندی کوئی خوبی دس مینوں۔ اچھا۔ ایہہ بار بیابان وچ کھڑا۔ آکھیا، جی آپاں انھے چوں کی لینا، آپاں آپدی منزل طے کریے۔ اس آکھیا، نہ، ایہہ گل تینوں ضرور دسنی پوسی۔ ہاں، کیوں کھڑا ہے؟ انھے دی داستان سناندا پیا عیال شہنشاہ نوں۔ آکھیا، انھا اک دن اسے جگہ تے کھڑا ہے۔ ہاں۔ اک شہنشاہ دا لڑکا گھوڑے دا سوار ہے، اگے اس دے ہرن ہے، رب جانے اس کتھوں اٹھایا شکار کرن واسطے۔ کولوں ہرن وی آ لگیا تے کولوں شہنشاہ دا گھوڑا آ لگیا تے شہنشاہ پچھیا، انھے آکھیا، جی ایتھوں ہرن نہیں ویکھیا لنگھیا جاندا؟ آکھیا بھئی ہرن تے ایتھوں کوئی نہیں لنگھا، اک ہرنی لنگھ گئی، ہن اگیرے جے اوہدے ڈھڈ چ دو بچے وی ہن۔ اچھا۔ آپ دل خیال کیتا بھئی 3 میل توں ایہہ مرگ دا بچہ اٹھایا ہے، مینوں اس ایتن دے آندے تے ثابت نہیں ہون دتا کہ میں نر ہاں یا مادی ہاں۔ تے ایہہ کنجر دیاں اکھیں دوویں کوئی نہیں نے، ایندی اکھیں جیویں ڈلی چ انگل وجی ہوندی۔ تے ایہہ بچے ہی ڈھڈ والے ویکھی کھڑا۔ اچھا۔ ایندا ہی کوڑ سچ کڈھنا پوسی۔ ٹھیک ہے۔ گھوڑا نیڑے جا لایا، تیر مارے، ہرنی ڈگ پئی، تھلے لتھا، ذبح کیتی، پیٹ چاک کیتا، دو بچے نکلے۔ آکھیا بھئی انھا تاں غیب دیاں گلاں جاندا ہے، انھے نوں تاں کول رکھنا چاہیدا۔ آیا، انھے آکھیا، جی توں میرے کول چل۔ آکھیا بھئی میں تیرے کول نہیں جاندا۔ کیوں؟ اس آکھیا، میرا کم ہے گل سچی کرنی۔ ہاں۔ تے سچی نوں مرچاں ہوندیاں۔ ہاں۔ اس آکھیا، یار میں پچھنی سچی۔ ہاں۔ اس آکھیا، چل۔ ٹھیک ہے۔ گھر لے گیا انھے نوں۔ انھے آکھیا، جی۔ اس آکھیا، جی 10 روپیے مہینے دے، ٹھیک ہے۔ روٹی کپڑا، ہاں، میرے ذمے، ایہہ کمرہ ہے، ایندے وچ بہہ جا۔ جو گل راتی مینوں خواب وی آیا تاں اوہدی میں تعبیر صبح تیرے کولوں پچھی کرساں۔ ٹھیک ہے۔ جو گل میں پچھاں، اوہ توں مینوں دسنی۔ اچھا۔ ٹھیک ہے۔ راتی شہنشاہ نوں خواب آوے یا کوئی گل کسے کولوں سنے، اس دی تعبیر پچھے انھے کولوں، انھا اس نوں دسے تے دسے صحیح۔ ٹھیک ہے۔ شہنشاہ خوش ہو جاوے تے آکھے، جا نے تیرا 1 ٹکا ہور ودھ گیا۔ 1 سال گزر گیا پورا، روز 1 ٹکا ودھے۔ سال توں بعد اوہ لڑکے دا باپ مویا ہویا شہنشاہ دا، آپ دی شادی دی ٹوہا ٹاہی کردا رہندا۔ کدھرے رشتے دا پتہ کیتا بھئی اوہ فلانے شہنشاہ کول رشتہ ہے جی۔ گیا، اس نوں آکھیا بھئی میرے کول اک انھا ہے، اوہ تیرا رشتہ پسند کرسی، اوہدے پسند آیا تے میں لیساں۔ اوہ شہنشاہ آکھیا بھئی دھیا، رشتہ انھے ویکھنا ہے تاں انھا مت کنجو ٹوہن لگ جاوے۔ ہاں۔ ایہہ تاں گندی گل ہے۔ ہاں۔ فیر میری لڑکی ہے۔ ہاں۔ آکھیا بھئی اوہ تیرا انھا رشتہ کس طرح ویکھ سکدا ہے؟ اس آکھیا جی، اوہ 10 کرماں توں وی ویکھ لیسی۔ ٹھیک ہے۔ اس آکھیا مڑ اوہ انھا نہیں؟ اس آکھیا ہے وی انھا۔ اچھا۔ آکھیا ٹھیک ہے، گھل دے۔ آیا وزیر، جناب، انھے نوں نال لے لے تے جاؤ، رشتہ ویکھ آؤ۔ اچھا۔ انھا تے وزیر دوویں ٹر پئے۔ راہ دے وچ وزیر انھے کولوں پچھیا، انھے آکھیا جی۔ اس آکھیا، دھیا، تیری اکھیں اکھیں تاں ہن کوئی نہیں، تے رشتہ ویکھنا ہوندا ہے اکھ نال۔ ہاں۔ بھئی نک ہے جی، ہے اکھ ہے جی، ایہہ ٹور ہے جی، ایہہ۔ ہاں۔ توں کی ویکھسیں؟ اس آکھیا، جیہڑا کجھ میں ویکھساں، اوہ تینوں پتہ ہی نہیں ہونا اکھیں والے نوں۔ ہاں۔ توں چل۔ ٹھیک ہے۔ گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وزیر آکھیا جی انھا آ گیا۔ اچھا۔ شہنشاہ گیا، لڑکی نوں حکم دتا، بیٹا، نہا دھو لے، ہاں، تے تیرے رشتے ویکھن والے آ گئے۔ اچھا۔ آیا، انھے آکھیا، جی، رشتہ کس طرح ویکھنا، تینوں میں ستری لے چلاں؟ اس آکھیا، نا۔ اچھا۔ میں ایتھے بازار وچ کھڑا، تیری لڑکی میرے اگوں ہی لنگھ جاوے بس۔ ہاں۔ لڑکی نوں آرڈر ہو گیا، لڑکی نہاتی دھوتی، ہار سنگار لایا، انھے دے سی اگوں آ لگی تے انھے آکھیا، ایہہ ایہہ تے اوہ اوہ۔ اچھا۔ تے وزیر نوں شہنشاہ آکھیا ہویا بھئی جو گل انھا کرے، اوہ نوٹ کر لویں۔ لکھ لیا۔ وزیر لکھ لیا، ایہہ ایہہ تے اوہ اوہ۔ اچھا۔ وزیر نوں آکھیا، چلیے۔ اس آکھیا، دھی آ، کوئی گل، کوئی تعریف، کوئی بدتعریفی، کوئی گل تاں کر، میں اگاں شہنشاہ نوں کی جا وکھاساں۔ اس آکھیا، تے میں ایتھے رہندا پیا، میں تیرے نال ہی چلنا۔ ٹھیک ہے۔ گل اس میرے کولوں پچھی تے میں اوہنوں جواب دے لیساں۔ اچھا۔ سارے راہ وزیر کھپیا، ہاں۔ انھے سدھے نے آئے نا۔ ٹھیک۔ گھریں آ گئے۔ اوہ جو کچھ نوٹ کیتا ہویا اگے تے رکھیا۔ شہنشاہ واچا واچ تے پچھیا، وزیر آکھیا، جی۔ اس آکھیا، نہ ایہدے اتے کوئی تعریف نہ بدتعریفی، گل تاں ہے کائی نہیں۔ اس آکھیا، جی، ایہدا جواب انھے کولوں پچھو۔ ٹھیک ہے۔ انھے آکھیا، جی، ایہہ ایہہ تے اوہ اوہ دا مطلب کی؟ اچھا۔ اس آکھیا، جی، ساک ہی چنگا، ہاں، تے پرنا لے۔ اس آکھیا، میں ایہہ گل نہیں پچھی۔ ٹھیک ہے۔ میں ایہہ پچھیا بھئی جیہڑے توں ایہہ الفاظ لکھائے نیں، ایہدا مطلب کی ہے؟ اس آکھیا، جے مطلب پچھنا ای، اوہ بازیگر دی، توں گھمنڈی کراڑ دا۔ اچھا، جوڑ سودا برابر۔ جے اصل ایہدا حل توں کراونا ہے تاں۔ ہاں۔ سوچیا۔ انھے آکھیا، جی۔ اس آکھیا، جے گل تیری غلط ہوئی تے مڑ؟ اس آکھیا، میرے دھڑ توں سر لاہ لویں۔ ٹھیک ہے۔ تے جے صحیح ہووے تے مڑ لاہنا ای۔ شہنشاہ تلوار چھکی، سدھا جا تے ماں دے گاٹے تے چڑھ گیا۔ اس آکھیا، گل سچی کر، میں پتر کیندا؟ اس آکھیا، پتر سدھی پچھنا تے تیرا پیو ہی آ ملکیاں دے جھیڑے چ گیا، ایتھے گھمنڈی آیا، بیڑی بوڑ گیا، توں گھمنڈی کیندا؟ اچھا۔ کہ دھی آوے دا پتر ہی کہ ایہہ میری ماں دا چوری ڈھاہ گیا ہووے۔ اچھا۔ آیا، انھے آکھیا، جی۔ اس آکھیا، میں بالکل گھمنڈی کراڑ دا، مگر مینوں ایہہ دس، توں میری پچھان کیویں کیتی؟ اس آکھیا، پہلے اوہ تاں پتہ ہی کیتی آ، اک واری گل پچھ لویں، مڑ کے جٹ جٹ۔ ہاں۔ شہنشاہ گھوڑے چڑھیا گیا، اوتھے جا شہنشاہ نوں آکھیا بھئی، ماما جی، تیری لڑکی میرا انھا ویکھ گیا ہے تے اوہ آہندا ہے بازیگر دی۔ اس آکھیا، مینوں پچھ لون دے۔ بیوی کول گیا، سچ دے ویلے ہے، جھوٹ نہیں اسے وگدے ہے۔ ہاں۔ آکھیا، سچی گل کریں، ایہہ لڑکی میری ہے یا کسے ہور دی؟ آکھیا، ایہہ تیری نہیں بندے خدا دیا، ایتھے بازیگر آیا، توں اس دن کونی، اک لڑکا چھالیں ماردا رہیا، میرے بڑا پسند لگیا، میں سد لیا، لڑکی اوہدی۔ ٹھیک ہے۔ اوہ ہٹ تے آ گیا، اس آکھیا، بھئی ایہہ ہے ہی تاں بازیگر دی۔ اوہ دل چ آکھیا، میں وی گھمنڈی کراڑ دا، ایڈا میں وی کونی مگروں لادھو کاں۔ اچھا۔ اوہ گل بعد دی رہی، مینوں آکھیا، انھے نوں چیک کرن دے۔ ہاں۔ گیا۔ انھے آکھیا، جی۔ اس آکھیا، میں واقعی گھمنڈی کراڑ دا، اوہ بازیگر دی۔ توں ہن ایہہ گل دس کہ سانوں توں پچھانیا کیویں؟ ٹھیک ہے۔ اس آکھیا، گل سن میری، تینوں خواب دیاں تعبیراں اوہ میں دسیاں تیری زندگی مطابق۔ اچھا۔ دلیا، کسے شہنشاہ دا تخم ہوویاں تے مینوں آکھیاں، جا نا تینوں فلانا دیس انعام کیتا، یا اوہ فلانا پنڈ انعام کیتا، یا اوہ فلانا کھوہ انعام کیتا، یا اوہ قلعہ زمین دا ای، سڑک دے موڑ وچ اوتھے کٹی لا تے بہہ جاویں۔ جداں بڑا خوش ہوندا ای آویں تیرا 1 ٹکا ودھ گیا۔ اچھا۔ میں جاچ کیتی، ٹکے توں نہیں اکھڑدا اے کراڑ دا۔ ٹھیک گل ہے۔ اوہنوں میں چیک کیتا ای، کہ شہزادیاں دا کم ہوندا اے تحمل مزاجی نال ٹرنا۔ جس ویلے اوہ میرے اگوں لگی، سر توں لا تے پیراں تک ہر ہر جوڑ اوندا آپو آپدی تھاں تے کم کردا گیا۔ ٹھیک اے۔ تے میرا اندازہ اے کہ ایہہ بازیگر دی۔ آکھیا، بالکل ٹھیک اے، تیرا میرا گزارا نہیں ہوندا، ہن توں گلاں چوکھیاں ودھ تے کرن لگ گیا۔ اس آکھیا، چنگا فی امان اللہ۔ ایہہ آکھیا، جی اوہ انھا اے، ہن مڑ ایتھے کھڑا، آ چلیے۔ ٹھیک اے۔ روانہ ہو پئے۔ عیال دے گھر آ گئے۔ عیال نوں انعام کنام دتا، راضی کیتا۔ شہزادی نوں گھوڑے دے مگر سٹیا، گھوڑا چھیڑیا، فقیر کول آ پہنچے۔ فقیر سائیں آکھیا، جی، ایہہ بھئی تسیں آپدیاں لاٹاں لؤ تے اوہ ساڈا ہنیرا سانوں دیو۔ آکھیا، بابو، اساں عورتاں دی ذات چوں کی لینا دینا اے؟ میں تاں صرف تیرا جائزہ لینا۔ میں سندا لال بادشاہ بڑا زوراور اے، بڑے ٹورے پھیرے والا اے، بڑے لمے ہتھاں والا اے۔ میں صرف تیرا جائزہ لینا ہاں کہ توں کی کجھ کر سکنا ایں۔ تے جیویں سنیا اوویں ای اے۔ اوہ وی لے جا تے آہ بیٹھی ایہہ وی لے جا۔ دوویں عورتاں گھوڑے تے سٹیاں، لال بادشاہ سرکار گھر آ گیا۔ گل ختم ہو گئی سرکار میری۔ شاعر لکھدا اے، وین غرور حضور ضرور کرنی اے، انہاں ساڈیاں ہتھاں جوڑیاں دی، تیرے در تے آن میں ڈگی آں وے، ماری ہوئی آں دھکیاں دھوڑیاں دی۔ ساڈے واسطے تاں عاشق اندری اے، آہ دھوڑ تساڈیاں جوڑیاں دی۔ سانوں لوڑ تساڈڑی ہر ویلے، تینوں لوڑ کی ساڈی بے لوڑیاں دی۔ ٹھیک اے، دوسری کہانی شروع ہو گئی اے۔ لو جی، اک پٹھان دا لڑکا، گھر بار، خویش قبیلے والا، دل دے وچ شوق کہ میں لاہور دا سیر کراں۔ اچھا۔ لاہور دا سیر کرن واسطے اک دن چلا گیا، گھوڑے دا سوار اے، روڈ تے ٹہلدا آندا اے، کی ویکھیا، اک بھنگی دی لڑکی گند گوڑا کر تے فارغ ہوئی، ساج باج لا تے، میک اپ کر تے، ہتھ چ رومال اے، روڈ تے ٹہلدی آندی۔ جی سر۔ ویکھیا تے بیلی بے تاب ہو گیا۔ اچھا۔ دل دے وچ ایہہ خیال کہ ایہہ کسے اچے گھرانے دی لڑکی اے، کسے وزیر دی یا امرا دی یا سوداگر دی۔ ہاں۔ ایہہ گھٹیا قسم دی نہیں۔ اچھا۔ تے رب جس ویلے رحمت دی بارش وساندا اے، اروڑیاں تے وی وس جاندا اے، ستھری تھاں تے وس جاندا اے، اوہ تھاں کتھاں نہیں ویہندا۔ ٹھیک اے۔ تے شاعر لکھے، عین عشق جنہاں دے خیال پاؤندا تے سہی سک جاندے وانگ کانیاں دے، جتھے عشق ہوریں دوواں گت باہندے، عقل بھل جاندے وڈیاں دانیاں دے۔ اک درد فراق دے پھرن کٹھے، دوجے لوک مارن نال طعنیاں دے۔ علی حیدر میاں جدوں یار ملے تاں عقل آ پوندن وچ خانیاں دے۔ ٹھیک اے، واہ بھئی۔ پچھیا کہ توں کون ایں؟ اچھا۔ آکھیا میں بھنگی دی لڑکی ہاں۔ آکھیا صاف صاف گل کر، جھوٹ نہ مار۔ ٹھیک اے۔ آکھیا نہیں جی، میں تاں تہانوں اصل دسیا اے۔ ہاں۔ ایہدے وچ جھوٹ نہیں اے۔ توں کون ایں؟ آکھیا میں پٹھان دا لڑکا۔ کی چاہنا ایں؟ آکھیا تیرے نال میں شریعت کرنا۔ اس آکھیا توبہ، ایہہ گل تاں بندی جڑدی نہیں، اپنا لکھاں کوہاں دا فرق۔ ہاں۔ زمین اسمان دا، توں پٹھان دا لڑکا، میں اک بھنگی دی لڑکی حسین۔ ہاں۔ توں میرے نال شادی؟ آکھیا میں تیرے نال شادی کرنی۔ اچھا۔ اکھیں دی متعلق شاعراں شعر لکھے نیں ونڈ ونڈ دے۔ اچھا۔ تے سارے کرتوت ہوندے اکھیں دے ای ہن۔ گل ای سچی اے۔ شاعر لکھدا اے، الف اکھیاں کہندیاں سکیاں نیں، اکھیں رکھیاں مول نہ جاندیاں نیں، آپ توں ڈاڈھے دے نال پیار پا تے آپے روندیاں تے پچھوتاندیاں نیں۔ مکھ یار دا ویکھ کے رہن راضی، نہ کچھ پیندیاں نہ کچھ کھاندیاں نیں۔ ستار بخش نوں حال معلوم رہیا، اکھیں پیش جنہاں دے پے جاندیاں نیں۔ ٹھیک اے۔ تاں آکھیا سو اکھیں نوں اکھیں ویکھن آئیاں، اکھیں کس قضیے نوں پھڑیاں، پانی دے وچ رہن ہمیشہ نت کوکن سڑیاں، سڑیاں یار جنہاں دے نت پردیسی او راہ تکیندیاں کھڑیاں، پر ساڑ سٹاں باہو اکھیاں نوں جیہڑیاں لگیاں توڑ نہ چڑھیاں۔ واہ بھائی واہ۔ تے شاعر لکھدا اے، الف اکھیاں کہندیاں سکیاں نیں، دغے باز بے ترس سودائیاں نیں، مٹھی خواب زلیخا نوں ٹھگے اوہنے، سہرے پہن عزیز لیائیاں نیں۔ اکھیں بلخ بخاریوں قید کر کے ڈھکاں توڑ گجرات پہنچائیاں نیں۔ ستار بخش میاں یعقوب رہیا روندا تے یوسف ویچنوں بعد نہیں آئیاں نیں۔ ٹھیک۔ تے شاعر لکھدا اے کہ شین شوق پیار دا اکھیاں نوں، ہتھ کار ولے چت یار ولے، نالے پڑھن نماز تے کرن توبہ، نظر رکھدیاں ہن دیدار ولے۔ اچھا۔ لوکاں بیٹھیاں کناں تے ہتھ رکھے، دلوں بدھیاں یار دی تار ولے، ستار بخش محبوباں دے ویکھنے نوں اکھیں جاندیاں نت بازار ولے۔ جی۔ سرکار میری۔ اچھا۔ شاعر لکھدا اے، بے بہت واری سمجھا رہی آں تے سمجھ نہیں آندی ایہناں جھلیاں نوں، آیا بمن تے رہیاں سمن کولوں، کی ہو گیا چنگیاں بھلیاں نوں، خیریں وسدیاں تے خوشی ہسدیاں سن، آیا روون دا ول اولیاں نوں، ستار بخش رو سامنے اکھیاں دے، آؤندی نیند نہیں ایہناں ہکلیاں نوں۔ ٹھیک ہے۔ تے آکھیا سو الف آ جانی خیری نال آویں، کیہی ضد نمانیاں نال تیری، ڈاڈھا پتھروں ہو گیا چت تیرا، طبع نتراں دی اوسے حال میری۔ دھن مال ہوئے کرماں والیاں دے، جنہاں نال پیاریا جال تیری، ستار بخش رو سامنے اکھیاں دے، سدا ویکھیے چھنکدی چال تیری۔ واہ بھائی واہ۔ ریڈی ہے۔ لو جی۔ اچھا بھائی۔ آکھیا توں گلاں نوں چھڈ۔ ہاں۔ توں گو چوڑی ایں، چماری ایں، جو کچھ وی ایں، مینوں منظور۔ ہاں، گل مکاوݨی گل۔ آکھیا چنگا آ جا۔ اچھا۔ گھوڑے دی واگ پھڑی، گھری لے گئی، ماں نوں جا آکھیا۔ ہاں۔ اماں، آکھیا جی، ایہہ پٹھان دا لڑکا تے میرے نال شادی کردا اے۔ اس آکھیا، ہاں ہاں۔ اچھا۔ بچہ، ایہہ میرا دل نہیں مندا۔ آکھے کیوں؟ ہاں۔ بڈھے رٹھا سٹھا پئی لاندی، اوہ پئی آہندی اے کہ اچا چوترا اتے پکھی تاݨی اے، یاری ٹھگواں دی توڑ چڑھے تاں جاݨی اے۔ ہاں۔ تینوں بچہ کی پتہ، ایہناں دے واہ نہ توں پئی ایں، ہاں، تے نہ تینوں پتہ۔ گل ای سچی اے۔ آکھیا، ماں اوہ ریاڑ پیا کھڑا اے۔ اس آکھیا، مڑ بچہ تیرا پیو آ جاندا، اسی سوں صلاح کر لینے آں۔ ہاں۔ بنگی آ گیا، منصف آہندے نیں بنگی ایڈا رجیا ہویا بھئی کاراں چلدیاں ہیاں تے نال اک چھائی دا نقشہ بنیا ہوندا جس توں پچھانی جاندی بھئی کار بنگی دی اے۔ اچھا۔ بنگی آیا، اس دے نال گل کیتی، بندے خدا دیا، ایہہ گل اے تے لڑکی آہندی بھئی ایہہ پٹھان دا لڑکا میرے نال شادی کردا اے۔ اچھا۔ اس آکھیا، بندے خدا دی، ایہہ کوئی جوڑ میل والی گل تاں کائی نہیں۔ ہاں۔ پر چلو جے اوہ کردا اے تاں کر لوے۔ ہاں، اللہ پوچھدا کر لوے۔ جی ہاں۔ انہاں آہندا سرکار میری منڈوا ہو گیا، اوہ اپنے ہوندے نیں نکاح۔ اچھا۔ انہاں دا ہوندا اے منڈوا۔ اس طرح۔ اس آکھیا کہ تسی نادر کے، اسی بہادر کے، 5 روپیے چادر کے، تساں دتی تے اساں پرنی اے، ٹیں بٹیں نہ کرنی۔ گل ای صحیح، کیوں نہیں؟ بڑے ہوندے اس طرح دے۔ لو جی۔ اچھا۔ منڈوا ہو گیا، 5-10 دن گزرے، آکھیا اک دن کہ ماما میں جانا گھراں نوں۔ آکھیا بیٹا صبح جاویں۔ اچھا۔ صبح دو کھچری منگوائیاں، اچھا۔ دولت دیاں دو کھرجیاں بھر کے کھچری دے اتے پائیاں تے روانہ کیتے، جاؤ۔ ٹھیک ہے۔ ٹر پئے۔ ہاں۔ چلدے، چلدے، چلدے باہر بیابان ہے، سنی اک ڈل ہے، اوتھے وسرام کیتا، رات پے گئی۔ ٹھیک ہے۔ ادھ رات اگے، ادھ رات پچھے، دل دے وچ خیال آیا کہ پاگلا توں کی کیتا؟ ہاں۔ شاعر لکھیا ہے کہ عین عشق دی منزل ہئی بڑی اوکھی، متاں سوکھڑی ویکھ تے بھل پویں۔ عشق تلدا ای رتیاں ماسیاں تے، متاں نال دوسیریاں تل پویں۔ عشق جھوٹدا وچ پگھوڑیاں دے، متاں گلیاں دے وچ رل پویں۔ علی حیدرا بے وفا رناں، متاں سوہنیاں ویکھ تے بھل پویں۔ واہ بھئی واہ۔ آکھیا، پاگلا توں سوہنی رن ویکھ تے لے لئی، ایہہ حسین ہے۔ ہاں۔ تے گل لکی نہیں رہنی، تے گل ہوئی ظاہر، تیرے نال حقہ کسے نہیں چھکنا، تیرے نال رل تے کھانا کسے نہیں، ہاں۔ بیادری چ تینوں کسے نہیں کھوون دینا، توں تاں ہر کچھوں رہ گیوں۔ ہاں۔ ہووے نا تاں رن جاندی کر، دولت پچا۔ ٹھیک ہے۔ تھبا بھریا تے وچ سٹی ڈل دے۔ اچھا۔ سٹ لگی تے اکھ کھل گئی۔ ٹھیک ہے۔ آواز دتی، پٹھان دے لڑکے آکھیا، جی، کھڑا ایں؟ آکھیا، کھڑا۔ اس آکھیا، ہک میری سنی جاویں۔ اس آکھیا، دو سنا۔ ہاں۔ شعر اوتھے بند لکھیا۔ کی لکھیا سی؟ اس آکھیا، جیم جیس درخت دا پھل کھائیے جی، اوہ سک جاوے، اوہنوں پٹیے نہ، جنہوں یار کہیے، اوہدے کول بہیے، لوکی دیوے طعنا، پچھاں ہٹیے نہ۔ سر تے چا لئیے پنڈ پریم والی، جے کر بھار لگے اس نوں سٹیے نہ، پر وارث یار دے نام دی ملے سولی، تاں جھوٹا دے لئیے، پچھاں ہٹیے نہ۔ ٹھیک ہے۔ بندیاں والی گل نہیں کیتی۔ ہاں۔ پر جا، دو کھچری دولت دیاں لئیاں، پٹھان گھری چلا گیا۔ اچھا۔ دن محمدی ہو گیا، چھوہر آ گئے چھیڑو۔ انہاں دی عادت ہوندی، وٹے پئے مارے ڈل، جھاتیاں پئیاں ماریاں۔ ہاں۔ جے اک جنے ویکھیا، اس آکھیا، اراں سوبھیا کیوں؟ اس آکھیا، ایمان نال وچ سوانی لگی پھردی اے، جے گونگ نکلی۔ ہاں۔ اس آکھیا، سچی؟ لو جی، چانگ وج گئی، چھوہر اکٹھے ہو گئے، مجلیاں جھگے لا لے، لاں چا بنائی تے اوہنوں باہر کڈھ۔ ٹھیک ہے۔ پچھیا، بھینا، توں ایتھے ڈل چ کیوں ڈگی؟ ہاں۔ اس آکھیا، ویر، ساڈے کول مال آ، ہاں۔ ڈاکو پئے، میرے مالک نوں وی لے گئے تے کھچری وی لے گئے، دو دولت دیاں بھریاں ہوئیاں، مینوں اوہ ڈل چ سٹ گئے، رب جانے اوہنوں مرے ہونے یا چھڈے ہونے۔ ہاں، کوئی پتہ نہیں۔ اوہ گل تے پردہ پا دیا۔ ٹھیک ہے۔ انہاں چھوہراں دے وچوں ہک جنے آکھیا بھئی میرا مال گھری لئی چلیا، میں اینوں گھری چھڈ آواں۔ ٹھیک ہے۔ اوہ اوہنوں لے چلیا پچھاں لاہور۔ اچھا۔ اوہدے پیکے گھری چھڈ آیا۔ انہاں پچھیا، بیٹا گل کی؟ اس آکھیا جی اس طرح ڈاکو پے گئے تے اوہنوں لے گئے تے اللہ نے مار گئے کہ چھڈ گئے، مینوں ڈل ای سٹیو نے چا۔ آ چھوہراں دا وسائل بنیا، میں باہر نکل آیا۔ ٹھیک ہے۔ آکھیا، چنگا جیندا رہیا تاں آیا تے مڑ تینوں لے جاسی۔ ٹھیک۔ 10، 15 دن، 20 دن کٹے۔ ہاں۔ دل خیال کیتا، باہر بیابان ہے، ڈل ہے، بکھ تے تریہہ نال عورت مر گئی ہوسی۔ ہاں۔ تے توں چل، دو کھچری نہ دیسن تے ہک تے ضرور ہی دیسن۔ بالکل۔ لالچ بندے واسطے بری بلا ہوندا اے۔ صحیح اے۔ گھوڑے دا سوار، گھوڑا چھیڑی آندا اے، قدرت خدا دی اوسے موڑ تے، اوسے روڈ تے ٹکرا ہو گیا۔ اوویں لڑکی the make up کیتا ہویا تے روڈ تے ٹہلدی آندی تے اگوں گھوڑا پٹھان دا۔ ہاں۔ ویکھیا تے اکھیں جیہڑیاں زمین تے جا لگیاں وی، ہن میں ایہدے نال گل کرساں تے کیہڑے منہ نال کرساں؟ ہاں۔ میں ایہدے نال چنگی تے کیتی کائی نہیں۔ بڑا شرمندہ ہو گیا بیچارہ۔ آکھیا، ہن کیویں آیا؟ اچھا۔ دل وچ خیال کیتا، مرد دے 36 آسن ہوندے نیں، بیا کسے آسن چوں نکل۔ ہاں، کسے ہور پاسے ہو جا۔ ہور پاسے ہو جا۔ ہاں۔ آکھیا، انسان خطا دا پتلا اے۔ ہاں۔ میرے کولوں خطا ہوئی اے تے مینوں پچھ پئی کہ جیندی جاگدی پیکے گھریں پہنچ گئی۔ ہاں۔ تے میں اگلی خطا دی معافی لینا تے آپاں آپدے گھریں چلیے۔ ٹھیک اے۔ اس آکھیا، دسیا میں وی کوئی نہیں۔ ہاں۔ مگر میرے نال مڑ دھوکا نہ کریں۔ اس آکھیا، ہتھ لے گئی بار بار، ایہہ کوئی گل اے؟ ہاں۔ گھریں گیا، بڑے چا چڑھ گئے بھنگیاں نوں، ساڈا جوائی جیندا آ گیا۔ ہاں۔ پنج چار دن مڑ کٹے، مڑ دو کھچری دولت دیاں بھریاں تے روانہ تے گئے۔ اچھا۔ اوسے ڈل تے رات پے گئی۔ ہاں۔ اس آکھیا، ایتھے رات رہویے؟ اس آکھیا، میں تے نہیں چاہندی۔ ہاں۔ کیوں؟ اس آکھیا، نکھٹیا اگے ایسے ڈالے مینوں سٹ گیا۔ ہاں، تے توں مڑ آیا تھا۔ اس تاں عمود الاستراحہ آیا صافا۔ اچھا۔ تے قرآن چا بنایا تے اتے دوویں ہتھ چا رکھے۔ اس آکھیا، اجے تینوں یقین نہیں آندا پیا، ایہہ قرآن ای تے میں ہتھ رکھی بیٹھا۔ ٹھیک اے۔ ایہہ دلو کوڑ ماردے بڑے۔ ہن تیرے نال میں ٹھگی نہیں کردا۔ ہاں، بالکل۔ آکھیا، ٹھیک۔ اچھا۔ عورت دل دے وچ سوچیا کہ قرآن مسلمان دی حد اے۔ ٹھیک اے۔ ہن ایہنوں کنڈ نہیں کردا۔ اوہ نڈھال ہو تے سوں گئی، ادھ رات اگے، ادھ رات پچھے، لکوں پھڑی تے ڈل وچ مڑ سٹی کرائی۔ ایہہ مڑ سٹی۔ ہاں۔ تے سٹ لگی تے اکھ کھل گئی۔ اچھا۔ سد ماریا پٹھان دے لڑکے، آکھیا، جی کھڑا ایں؟ اس آکھیا، جی کھڑا۔ اچھا۔ اس آکھیا، اک میری سنی جاویں۔ ہاں بھائی۔ آکھیا، دس۔ اس آکھیا، لام لا تے اکھیاں نال ساڈے، سچا رہیا انہاں دین اسلام اتے، دغا دتا ای وانگ کافراں دے، دوویں رکھ تے ہتھ قرآن اتے۔ چھڈ جانا اصیلاں دا کم نہیں، بھاویں پین مصیبتاں جان اتے، مر گئی توں پچھے ہدایت اللہ، کی لیسیں کوڑے جہان اتے۔ ٹھیک اے۔ کھچریں دوویں دولت دیاں لے تے روانہ ہو جاندا اے۔ ایویں کھڑک آندا اے تے کھڑک تے سرود ماردی تے کی آندی۔ اچھا۔ آندی پئی اے کہ جیم جوڑ کے 10 سلام آکھیں میرے یار نوں قاصدا جا کے وے، میرے حال دی اس نوں خبر دیویں، اوہدے قدمیں سیس نوا کے وے۔ کدی دیس ساڈڑے کرے پھیرا، آکھیں رب دا واسطہ پا کے وے، مر گئی توں پچھے ہدایت اللہ، کی توں لیسیں سجناں آ تے وے۔ ٹھیک اے۔ کھچریں دوویں دولت دیاں لے تے پٹھان گھریں چلا گیا۔ ہاں۔ تے اس مینا طوطے نوں آکھیا، اس آکھیا، طوطیا! آکھے، جی۔ اس آکھیا، میں تینوں آہندی ہئی، مرد بے وفا ہوندے نیں۔ ہاں۔ ویکھ لے بے وفائی اس کنی کیتی، جے پہلے ٹھگی کر گیا تے مڑ ایہدے مگر نہ آندا، تے جے مڑ آ گیا تے مڑ دین دنیا سارے چھڈ جاندے۔ ہاں۔ ایندا کم نہیں اے اینوں دھوکا دینا۔ گل ای سچی اے۔ اچھا۔ میں اس گل توں آہنی آں کہ توں میرے کول اٹھی جا، مرد بے وفا ہوندے۔ ٹھیک اے۔ آکھیا، چنگا مینا۔ اچھا۔ ایہہ مڑ مزاحیہ۔ اکبر جلال الدین جدوں تخت تے بہندے آہے نا، اچھا۔ تے ہک مٹی دی انگل بھر تے تے متھے تے لا لینا، یعنی تلک لاندے۔ اچھا۔ بیربل اک دن پچھیا کہ اکبر جلال الدین، ایہہ تلک تسی کیوں لاندے نیں؟ اچھا۔ آکھیا، یار چھڈ اس گل نوں، توں کی لینا دینا ای؟ ہاں۔ توں ایہہ کم کر، ہک ایسا کوئی شغل عجیب وکھا مینوں، جیہڑا میں نہ ویکھیا ہووے تے نہ ویکھاں، مڑ ایہہ گل پچھی تینوں دساں۔ ٹھیک اے۔ آکھیا، جی ٹھیک اے۔ بیربل گھر چلا گیا۔ گھر جا تے بیوی نوں آکھیا کہ میں کوئی فریب بناواں، توں دسنا نہیں کسے نوں۔ ٹھیک اے۔ آکھیا، ٹھیک اے۔ مستریاں کول گیا، انہاں نوں جا تے آکھیا بھئی اک میری شکل دا لکڑ دا بیربل تیار کر دے۔ اچھا۔ انہاں نوں 500-400 روپیہ دتا، انہاں کم شروع کر دتا۔ انہاں بیربل بنایا، اوسے دے قد دا، اوسے دی شکل دا۔ جوڑاں دے وچ قبضے لا تے مکمل جس طرح انسان بہہ اٹھی کھلوندا اے، اچھا، پورا صحیح بنا دتا۔ آکھیا، لو جی، بیربل تیار ہو گیا۔ اچھا۔ بیربل لے آندا گھریں چا تے، اس نوں آودے رنگا لباس پہنایا۔ بیوی کدھرے باہر نکلی آئی، آپ کندھ نال ڈھونہہ چا لائی تے اوہنوں وی چا لوائی آودے کول تے خاموش ہو تے بہہ گیا۔ بیوی باہروں آئی، بوہے چ کھلو تے، تے پچھان نہ سکی کہ میرا بیربل کیہڑا۔ اچھا۔ چرکا جیہا خیال کیتا کہ بیوی توں نہیں پچھانیا گیا تے غیر بندہ پچھان ہی کوئی نہیں سکدا۔ اچھا۔ اس آواز دتی، اگے آ جا۔ آ گئی۔ اس آکھیا، شہنشاہ مینوں ایہہ گل آکھی کہ شغل وکھا جیہڑا میں زندگی چ نہ ویکھیا ہووے تے نہ ویکھاں۔ اچھا۔ توں اوہنوں اک شغل وکھاونا اے تے توں چھنے دے وچ ددھ پا لے تے ایہنوں جھولی چ لے تے بہہ جا۔ ایہدے منہ ددھ گھتی، اگاں تے گنجائش کائنی، واچھاں چ ڈل گیا کرسی۔ آکھیا، ٹھیک۔ اوہ دو چار چمچے اس ددھ دیاں پا لئیاں۔ آکھیا، ہن ایہنوں ایتھے چ رکھ تے ایہناں نیڑے نیڑے دو چونہہ گھراں دے وچ آکھ آ بھئی بیربل دی اج طبیعت خراب اے۔ اچھا۔ بیربل دوئے کمرے چ ہو گیا۔ اوہ آکھ تے آ گئی، اوویں اوہنوں مڑ جھولی چ لے لیا۔ جس ویلے کوئی بندہ پچھن آوے، اس ویلے اوہ چمچی ددھ دی منہ چ گھتے، اوہ ایتھوں ویہہ جاوے۔ اچھا۔ گل رفتہ رفتہ ٹردی ٹردی شہنشاہ تک پہنچ گئی تے اعلیٰ وزیر آ۔ ہاں۔ شہنشاہ کچہری برخاست کیتی، آیا، ویکھیا، آکھیا، واقعی بیربل دا حال کوئی نہیں، شاید ایہہ مر جاوے گا۔ ٹھیک۔ اس کنجر نوں میں ایہہ کہانی پائی اے بھئی توں مینوں اک شغل وکھا جیہڑا ہووے نہ کدے ویکھیا نہ ویکھاں۔ ہاں۔ تے ایہہ شاید اس گل دے وچ ڈہل گیا اے، ہاں، دل چھڈ گیا اے، ایہہ مر جاسی۔ اچھا۔ جے شہنشاہ ویکھ تے ہٹ گیا، تے دنیا مڑ آپاں ایویں کرنے آں، مومن آئے تے پچھیا تے مڑ آپو آپدے کم لگ گئے۔ ٹھیک اے۔ جے ویل ہو گئی تے بیربل کمرے چوں نکلیا تے آیا، اس آکھیا، سنا۔ اس آکھیا، سارا شہر ہی پچھ گیا۔ اچھا۔ اس آکھیا، ہن اینج کر، ایہنوں منجی تے چا پا تے حال حال کر، روونا پٹنا پا دے بھئی بیربل مر گیا۔ اچھا۔ اوہ مڑ لک گیا۔ اس روونا شروع چا کیتا، وین شروع ہو گئے۔ مڑ دنیا اکٹھی ہو گئی، کی ہو گیا جی؟ بیربل مر گیا۔ اچھا۔ شہنشاہ نوں مڑ اطلاع ہوئی بھئی تیرا وزیر مر گیا۔ اچھا۔ اوہناں نوایا دھوایا تے جا تے دفنایا۔ جی۔ بیربل دے چنے دے نال اک دائی دی بھٹھی آہی۔ ٹھیک۔ اوہ دیگر توں لے تے شام تک چھولے بھندی آہی۔ تے چھولیاں دی اوہ بھاف جیہڑی اے، دھواں، اوہ مکان دے اندر جمع ہوندا رہندا تے چھولے دا نشہ بڑا ہوندا اے۔ اچھا۔ بیربل اس کمرے دے اندر سوندا، یا سر رکھنا تے نیندر ایسی آونی، دیہوں بھرے اکھ پٹیندی۔ ٹھیک۔ اس دن نہ تندور تپیا، نہ بھٹھی تپی، نہ توا رکھیجیا، نہ کسے روٹی پکائی، نہ کھادی۔ بیربل دا مرنا وزیر دا۔ ہر اک نوں افسوس، ستا نیندر نہ آوے۔ ہاں۔ آکھیا، لے وی بری گل بنی۔ چل جی کوئی دائی نال پھند لا۔ گیا دائیاں دے گھریں، دائی نوں سد ماریا، مائی دائی باہر آ۔ دائی آکھیا، بیربل نوں دیگر والے پور تے آندے پئے تے ہن آیا کھڑا اے۔ کیوں وی بیربل، توں کدے؟ اس آکھیا، بس تسی دفنا تے پچھاں ہٹے نے، رب دا فرشتہ اک مر گیا تے اس مینوں کڈھ تے اوتھے شامل کر دے بھئی توں، اوہ تیری ڈیوٹی اے۔ اس آکھیا، تے کاروبار کی لایا سوں؟ اس آکھیا، جان کندم کرنی۔ اس آکھیا، تے اج مڑ ساڈے گھریں کیویں آیا؟ اس آکھیا، رب the order اے، دائی دی جان کڈھ لیا۔ اس آکھیا، بیربل بڑیا، میں تیرے سارے بالاں دی دائی تے تہاڈی مائی تے بڑیا، میرے پڑ دے میرا ہی گھٹ بھرنا ہی آ۔ اس آکھیا، رب the order اے، میں ہن کی کراں؟ اس آکھیا، کسے وجہ رات دی رات تاں مینوں بخشے گا۔ اس آکھیا، اینج کر، اک پائی مݨ تے چھولیاں دی بھن ہنے کہ اوہ انہاں گھراں دے وچ ونڈ۔ تے میں رب نوں جا منت ترلا کرنا، رات وی تینوں چھٹی اے تے کدے دی چھٹی، بلکہ راتی میں آ تیری جان کڈھنی۔ اچھا۔ اس آکھیا، ٹھیک اے۔ دائی تے کڑاہی چ تائی تے پائی چھولیاں دی بھن سٹی، دھواں ہا پورا ہو گیا، بیربل نوں نیندر آ گئی، سوں گیا۔ ویلے یاد اندر پیا رہیا۔ اگوں شام ہوئی، دائی دے تے مڑ ارادے آئے کھڑے آ بھئی اج تاں مینوں چھڈنا ہی نہیں۔ ہاں۔ اس مڑ کے ہی تاونی آہی۔ اوہ سوتڑے آ گیا۔ دینہہ دائی بھنی تے شہنشاہ تے جا پئی۔ ہاں۔ اس آکھیا، بیربل تاں اس طرح فرشتہ رب دا مر گیا تے اوہنوں انہاں فرشتیاں شامل کر دتا تے اوہدی ڈیوٹی لائی نے جان کندم کرن تے، راتی آیا میری جان کڈھن تے میں تاں مسے جان چھڈائی تے اج اس آونا ہی۔ اس آکھیا، ہن مینوں وکھا سہی۔ اس آکھیا، توں دینہہ نال ساڈے گھریں آ جاویں۔ اچھا۔ اکبر جلال دین روٹی ٹکر کھا تے دینہہ نال دائی دے گھریں آ گیا۔ اچھا۔ اوہ تاک دے اگے کھڑکیاں ہوندیاں کانیاں دیاں۔ ہاں۔ اوہ کھڑکی دے مگر پیڑا چا گھتیا تے اوتھے اکبر بادشاہ نوں چا بہایا تے دائی ٹورے پھیرے تے بھئی آ جاندا تے میری جان کڈھدا۔ ہاں۔ بیربل ستا، مڑ نہ نیندر آئی۔ ہاں۔ اس آکھیا، چل جی دائی میں گیا۔ مائی دائی، کاہل کر بھئی منجی تے لمی ہو۔ اس آکھیا، وے بچہ، جٹ سا رج اک تاں سہی۔ ہاں۔ اس آکھیا، نہیں مائی، اج کیہہ نہیں جاندا۔ میں ہک ہور دی جان ہی جا کڈھنی۔ اوہ اتھے باہر بولیا نا، تے اوہ سیاتا بھئی شہنشاہ آیا بیٹھا۔ اس آکھیا، مائی کاہل کر، ہک ہور دی جان ہی کڈھنی ہے۔ کہ اوہ کیندی؟ اس آکھیا، تہاڈے بادشاہ دی۔ اس آکھیا، ہیں وے بیربل، تینوں ستری جاون دی طاقت وی ہے؟ اس آکھیا، کملی نہ ہووے تے مینوں ایتی طاقت ہے، اوہنوں میں ویکھی بیٹھا ہاں، تیرے تاک دے مگر لکیا بیٹھا۔ شہنشاہ ہی اٹھی کھڑا بھئی ہن اینوں ویکھ تے لیا۔ اس آکھیا، بڑیا توں میرا وزیر، میں تیرا شہنشاہ تے توں میتھوں نہیں وڑانا۔ اس آکھیا، بھئی رب the order ہے، میں اگے تیری نوکری کردا، تیرا حکم بجاندا، ہن اس مالک دی نوکری ہے، جیویں اوہ آکھسی اوویں کرنا پوسی۔ اس آکھیا، کسے طرح ساڈی جان وی چھڈنا۔ اس آکھیا، مڑ ایں کرو، تہانوں میں ستویں آسمان تے لے جانا رب دی ذات کول۔ جے رب جے گیا من، تاں مڑ تہانوں میں گھری چھڈ جاساں۔ تے جے اس آکھیا ارو مرو جان کڈھنی، اوتھے تہاڈی جان کڈھ لیساں، عرشاں تے تہاڈی قبراں چ بنیساں۔ میں تے ایہہ کجھ کر سکنا۔ اکبر بادشاہ آکھیا، اگلی نالوں پچھلی ودھ گئی، ہتھوں چنگا، جے اوتھے موئے تاں عرشاں تے پریساں، مرنا تاں اگے پچھے۔ تے جے چھٹکارا ہو گیا تاں مڑ رب جان ہی نہیں کڈھنی۔ اس آکھیا، چنگا چوترے تے آ جاؤ۔ چوترے تے کر لے، دوواں دی سوار تے اکھیں چ بدھیاں تے لگا گیا، کبھاراں دا گدو کڈھ لیا۔ اگے بادشاہ نوں چ باہیا، مگر دائی نوں چ باہیا، لک کول صافا گت چ بدھا۔ تے دلی جان آباد دے نزدیک اک ٹبہ ہا بڑا اچا۔ کدے لے تے ٹبے تے چڑھ جاوے، آکھے تکڑے ہو تے بیٹھے ہوئے، آپاں پہلے آسمان تے چڑھدے پئے آں۔ ٹبے دی چوٹی تے لے جاوے تے اوتھوں لاہنا شروع کر دیوے، پہلے آسمان توں لہہ تے ہن دوئے تے چڑھوں آئے تے تکڑے ہو تے بیٹھے ہوئے۔ اوہ چڑھدیاں لاہندیاں صبح اذاناں the time ہو گیا۔ اتے جا تے گدو ٹھلیا تے آکھیا، لے ایں کم کریا ہے، تہانوں لکھاں بلاسن فرشتے، تے بلیا نہیں، جے بول پئے تے کوئی ہور جند کڈھ لیسنے، میں رب دی ذات کول پیا جانا تہاڈے واسطے معافی منگن جے ہو جاوے۔ بیربل تاں تے گھری سوں رہیا۔ اودوں سوا پور دینہہ دا آ گیا، ہر کوئی نکلیا باہر وٹوانی کرن، جیہڑا نکلے تے ویکھن دائی تے اکبر بادشاہ گداں تے چڑھے کھڑے۔ ہو سکے بھئی آہ نواں تماشا، انہاں نوں کی مصیبت، ایہہ گداں دی سواری کیتی کھڑے۔ کوئی کیویں مڑ گل کرے، کوئی کیویں کرے۔ جیہڑا بلاوے اوہ چپ۔ اوہ وچ کوئی سیانا بندہ ہا، اس آکھیا، کنجرو، ایں نہیں، انہاں دی اکھیں کھولو۔ جے انہاں اکھیں کھولیاں تاں اس ویکھیا بھئی اوہ ٹبہ تاں ساڈے والا ہے۔ اکبر بادشاہ درک ماری، دائی نال بدھی ہوئی، مگرے دریندی آئی۔ اس آکھیا، مائی دائی میرے مگروں لہو۔ اس آکھیا، بچہ لک والا پٹکا کھول تے تاں میں تیری جان چھڈاں۔ لکوں کھولیا، دائی وکھری ہوئی، شہنشاہ وکھرا ہویا۔ اوہ آودے گھراں نوں، دائی آودے گھراں نوں۔ شہنشاہ نہا دھو تے جا عدالت لائی تے بیٹھا۔ بیربل گیا چلا۔ بیربل جا تے سلام کیتا۔ اس آکھیا، حرام زادہ، تیرے سلام مینوں پہنچے ہوئے۔ اس آکھیا، جی توں مینوں آکھیا مینوں شغل وکھا، ایسا نہ ویکھیا ہووے نہ ویکھاں۔ جے اج توں اگے ویکھے تے میرے در توں سر لاہ لے، تے جے میری زندگی چ پچھاں ویکھ لویں تے تینوں میرا سر معاف ہے۔ تے اج مینوں ہن ایہہ گل دس کہ توں تلک کیوں لانا؟ آکھیا، ٹھیک ہے، دسنا، بہہ گیا۔ اس آکھیا، میں تینوں اشارہ کرساں، جدے اشارہ کراں، اودے چپ کر تے چلا جانا۔ آکھیا، دس۔ اوہنے شہنشاہ اشارہ کیتا، بیربل ٹر گیا۔ چلدا چلدا اک باہر بیابان وچ چھوٹا جیہا کمرہ ہے، بڑا عالیشان، اوتھے اک بوکر دتی پئی، گھڑونجی پئی تے گھڑا کوئی نہیں پیا، کوئی شخص وی اوتھے کوئی نہیں۔ آکھیا بھئی وسوں تاں ہے، کوئی اگاں پچھاں گیا ہے، آ جاندا۔ اچھا۔ اوتھے بہہ گیا، جے پری دے سر تے گھڑا بھریا ہویا تے آ گئی۔ آن تے گھڑا رکھیا تے بلایا، بیربل؟ آکھیا، جی۔ دو گھڑیاں اتھے اکبر جلال دین بہہ گیا ہے، ٹھیک ہے، اج توں آیا نہیں تے میرے کول اج تک آیا ہی کوئی نہیں۔ آکھیا، تیرے کول آیا تے اگاں کدے گیا؟ اس آکھیا، اگاں اوہنوں دسیا تے اوہ بھوں تے مینوں نہ آ ملیا، تینوں اگلا راہ دسیا توں وی نہیں آنا۔ اس آکھیا، نہیں، مینوں دس، میں بالکل آ۔ اس آکھیا، چنگا، دیگر ویلے اتھوں بکریاں دا چھیڑو لگسی تے اک بڈھا بکرا وڈے سنگاں والا چھیکڑ ہوسی، اوہ بکرا خرید تے لے تے میرے کول آ جاویں، تینوں اگلا راہ دس۔ اچھا۔ اوہ بکرے تے سائیں اکیا، اس ٹریا نہ جاوے۔ اس آکھیا، میاں بکرا دینا ای؟ اس آکھیا، دینا ہے، کی لینا ای؟ اس آکھیا، جیہڑا دینا دے تے جیہڑے 2-4 روپے ہتھیں آئے پھڑائے تے بکرا لے لیا۔ پری کول آ گیا۔ اس آکھیا، سنگ پھڑ لے، سنگ پھڑ لے۔ تلوار ماری، جو سری لے تے اڈی، اک بہشت دا قطعہ کسے جگہ تے آ، اوتھے جا سٹیا۔ پریاں کھڑیاں، انہاں چا لیا، پکوڑے چبایا، جھوٹے دینے شروع کر دتے۔ تاں انہاں آکھیا، اتھے اکبر جلال دین دو کو دن جھوٹے لے گیا سی کہ توں آیا، ہور کوئی نہیں آیا۔ اس آکھیا، اتھے آیا تے اگاں کدے گیا؟ اس آکھیا، اگلا راہ اوہنوں دسیا، اوہ نہ اٹ تے ٹکریا، تینوں دسیا، توں وی نہیں آونا۔ اس آکھیا، نہیں، میں بالکل آساں۔ اس آکھیا، اوہ سیر کردا ہا تے اساں اس نوں آکھیا بھئی ہک ایس گٹھ چ، ڈکھن دی گٹھ چ نہ جاویں تے باقی سیر کر لویں۔ اوہ ہک دن ایدے گیا، مڑ نہیں آیا۔ ٹھیک ہے۔ پگوڑے چوں نکلیا۔ اچھا۔ تے دلا نوں ہو گیا۔ گیا تے ہک گھوڑا کھڑا۔ آکھیا، آ بیربل، میری ایہہ سواری اکبر بادشاہ کر گیا اے کہ اج توں کرسیں، ہور کوئی میری سواری نہیں کرن والا۔ ٹھیک۔ اوہدی کنڈ تے بیٹھا، اڈیا گھوڑا، ستویں اسمان تے لے گیا، سیر کرایا، لے آندا۔ آ گیا، پگوڈے نوں وڑ گیا۔ دوسرا دن مڑ ہویا۔ آکھیا، منا، دوئے سیر تاں مڑ کردے کراندے ای رہساں۔ ایدوں دا پتہ لے جدے اکبر بادشاہ گیا۔ اچھا۔ جے اوہدے گیا تاں کھچر کھڑا۔ اچھا۔ آکھیا، بیربل، میری ایہہ سواری اکبر بادشاہ کیتی، ہک اج توں آیا، آ میری کنڈ تے تینوں تیری بادشاہی تے سیر کراواں۔ آکھیا، لے وی اکبر بادشاہ نوں وی مل آساں تے گھر دیاں نوں وی مل آساں تے مڑ آ جاساں۔ کھچر دے اتے چڑھیا، کھچر پرواز کیتی۔ اکبر بادشاہ عدالت لائی بیٹھا تے ایں اگے جا کھچر لتھا۔ تے اکبر بادشاہ اشارہ کیتا بھئی ایہدے اتوں نہ لہویں کنجرا، اچھا۔ اتے ہی بیٹھا رہویں۔ آپ اکبر بادشاہ اٹھی کھڑا۔ ایہدے آپ اٹھیا تے بیربل دے دل دے وچ آئی کہ ایہہ شہنشاہ تیرا ہے وقت دا، ایہہ ٹر تے تیری تعظیم کرے تے ایہدے قصرِ شان ہے، توں ایہدے اتوں لہہ پو تے ایہدی تعظیم جا تے توں کر۔ کھچر توں اُبھریا تے ایں جا پیا، کھچر آ پرواز کر گیا۔ اکبر بادشاہ اوہی انگل مٹی دی بھری تے متھے تے لا لئی تے جا تے تخت تے بہہ رہیا۔ تے بیربل بکاں نال گھٹا سر چ گھتی گیا، رجے نہ۔ چرکا جیہا اکبر بادشاہ اٹھیا تے اس چوڑی توں پھڑ لیا تے اٹھایا تے چھنڈیا۔ آکھیا، پاگلا، میں تینوں اس گل توں آہندا ایہہ گل نہ پچھ، میں تاں اوہ ہک انگل نال تلک لا تے گزر کر لینا، اسے تھاں دا ماریا ہویا میں وی ہاں۔ ٹھیک ہے۔ تے تیرے توں نہیں رجنا، توں ہن بکاں نال سر چ گھٹا گھس ہے، تاں تینوں میں راہ نہیں دسدا۔ آکھیا، ٹھیک۔ اوہدے سوال دا اس اوہنوں جواب دتا تے اوہ دوویں گھر حق بر پہنچ گئے۔ کہانی ختم ہو گئی۔ ہن ایہہ اگے دوئی لڑی شروع کردا پیاں۔ ایہدے وچ جیہڑا میں مڈھ دا عنوان دیساں نا، ایہہ جس ویلے بدلن لگسو، پٹھان والے لڑکے والی گل نہیں شروع کیتی، اس توں پہلے ایہہ مطلب ہے تساں۔ ٹھیک ہے۔ ہاں۔ چلو، میں بریک چھڈی ہوئی۔ بریک چھڈ دتی؟ ہاں، چھڈی۔ تے پٹھان لڑکا دوسرا۔ ہاں۔ لو جی، ہک طوطا بیٹھا ہے ٹاہنی تے، ذات پاک رب العالمین دا حکم ہو جاندا ہے، وا دا ایسا کہ جھولا تیز آیا، ٹاہنی ٹٹ گئی، طوطا ملخو باملخ ہو گیا۔ ہک جگہ تے جا تے طوطے سوچیا کہ ایہہ ٹاہنی رب جانے کدوں ڈگسی، کدوں تیری جان چھٹسی۔ ہاں۔ اوتھوں ٹاہنی چھڈی تے بغیچے تے اتریا، اوتھے کی ویکھیا کہ مینا بیٹھی۔ اچھا۔ مینا دے کول جا بیٹھا تاں مینا طوطے نوں آکھیا، طوطا جی، اس آکھیا، میرے کول اٹھی جا۔ کیوں؟ اس آکھیا، تسی مرد بڑے بے وفا ہوندے نیں۔ اچھا۔ آکھیا، مینا، مرداں دی بے وفائی دا تینوں کی پتہ؟ اگے ایہہ طوطے گل سنا لیاندی پٹھان دے لڑکے والی۔ اچھا۔ ہن اگوں مینا دی واری۔ اچھا۔ طوطا آکھیا جی، اس آکھیا جے انسان دا بچہ ہوندا تاں اوہدے نال شادی نہ کردا، پہلے سوچ لیندا، تے جے اوہدے نال شادی کر لئی، مڑ اوہدے نال فریب نہیں کرنا، تے جے مڑ فریب کیتا تاں مڑ اوہدے پچھے نہیں جانا، تے جے مڑ پچھے چلا گیا تاں مڑ اوہنوں سارا زمانہ چھڈ جاندا، اوہدا کم نہیں ہے اوہنوں چھڈنا۔ ٹھیک ہے۔ آکھیا، ایں مینا گل ایہہ سنا تے طوطے نوں تیسرا جواب دتا تاں واری طوطے دی آ گئی۔ ٹھیک۔ ہن طوطا سناندا پیا۔ اس آکھیا، مینا، میں تینوں گل سناواں وفاداری تے بے وفائی دی کہ نرے مرد بے وفا نہیں، عورتاں وی بے وفا نیں۔ ٹھیک ہے۔ آکھیا، اوہ کیویں؟ اس آکھیا، اوہ ہن توں سن۔ ہاں۔ مینا خاموش ہو جاندی، طوطے دی واری آ جاندی، طوطا گل پیا سناندا ہے کہ ہک شہنشاہ دی بیوی مر گئی، ہکو ہک بچہ، اچھا۔ دوبارہ شادی کرائی، اوہدے وچ رب اس نوں تن چار دتے۔ اچھا۔ اوہ مائی متریئی آہی، اس ہک دے نال اوہ ساڑ کرے۔ اچھا۔ کئی دن گزرے تے کسے سجن کول بہہ تے مشورہ کیتا کہ ایہہ کہانی ہے تے میرا اوہ پتر ہے تے ماں اوہدی موئی ہوئی ہے تے پچھلی بیوی میری اوہنوں تنگ کردی تے آخر میرا اوہ بچہ ہے، مینوں تکلیف ہوندی۔ ہاں۔ اس آکھیا، بزدلا، لڑکا تیرا جوان ہے، توں اوہدی شادی کر، آندیاں اس نوں وراثت دا حصہ دے تے الگ اوہنوں بہا چا، اوہ آودا عیش کرسی، توں آودا آزاد ہو جاسی۔ ٹھیک ہے۔ آکھیا، لے وی گل تاں سجن دی ٹھیک ہے۔ لڑکے دی شادی چا کیتی۔ اچھا۔ جدوں شادی کیتی تے وکھریاں کیتا تاں اس آودا حصہ تاں لینا۔ ہاں۔ مائی دل دے وچ خیال کیتا کہ میں تے اس نوں گھر دے وچوں لون دیون تے راضی نہیں، ایہہ لے گیا حصہ۔ اچھا۔ ایہدے نال فریب کراں۔ کھدو کھیڈدے پئے نیں منڈے، کھدو ستریں آن پیا۔ اس لڑکے نوں انہاں آکھیا، میاں تیرے ستر دن تے تیرے پیو دے۔ ہاں۔ تیرے پیو دے نیں تے تیرے، توں جا چا لیا۔ اوہ مائی گوڈے ہیٹھ کھدو لے لیا۔ اوہ ماں کولوں زبردستی کھوہ لیا۔ کھوہ تے باہر نکل گیا، اس کپڑے پاڑ سٹے، سرے سواہ پا لئی، اس آکھیا، میں مر گئی۔ کیوں؟ اس آکھیا، میرے بکھی پے گئی۔ اچھا۔ شہنشاہ آیا، پچھیا، اس آکھیا، جی تیرا لڑکا میرے بکھی پے گیا۔ شہنشاہ جے ایڈا ہائی دماغ ہوندا تاں سوچیا بھئی سے کوارا اس بکھی نہ پیا، تے ہن شادی شدہ ہو گیا تاں ہلکا ہو گیا۔ ہاں۔ ایہہ تاں اوہدی ماں۔ اس پروانہ رات نوں لکھ تے تے اوہدے دروازے تے چا لایا کہ تینوں پتر اس سزا دے بدلے 12 سال دا دیس نکالا ہے۔ صبح اٹھیا، پروانہ پڑھیا، پڑھ تے تے بیوی نوں آکھیا، بیوی، مینوں 12 سال دا دیس نکالا ہے تے توں برائے مہربانی آودے پیکیاں تے چلی جا، میں جیندا رہیا تے تینوں لے لیساں تے نہیں تے فی امان اللہ۔ اچھا۔ اس آکھیا، نہ سوہنیا، میں تے جاساں تیرے نال۔ ٹھیک ہے۔ ماپیاں لایا تیرے مگر تے تیرا مگرا نہیں چھڈنا، توں بھکھا رہیا تے میں نالے بھکھی تے توں کھا بیٹھا تے میں وی کھا بس۔ ٹھیک ہے۔ آکھیا، مصیبت ہے، پردیس کٹنا ہے، عورت نہ ہوندی تے بہتر آہی، کلا جنا جتھے جی کرے آ پیا رہواں۔ ٹھیک ہے۔ خیر، عورت پچھا کیتا، نال لے تے جانا پیا۔ گھوڑیاں دے سوار ہو گئے، ٹر پئے۔ اچھا۔ اک باہر بیابان ہے، اوتھے رات پے گئی۔ ٹھیک ہے۔ راتی آپ ساری رات پہرا دتا، عورت ستی رہی۔ تھوڑا جیہا وقت رات دا رہ گیا۔ آکھیا، لے بیوی، ہن توں جاگ، کوئی چیز آوے تے مینوں جگاویں چا، کیوں باہر بیابان ہے، شیر، چترے، سپ وغیرہ اٹھوئے۔ ہاں، صحیح ہوندا ہے۔ صحیح، کوئی نہ کوئی چیز مت وار کرے تے خیال کریں ذرا۔ اچھا۔ اوہ سوں گیا تے اوہدی اکھیں نیندر دیاں بھری، اوہ نالے سر رکھیا، اوہ وی سوں گئی۔ ٹھیک ہے۔ سپ آیا تے عورت دا ساہ پی گیا۔ اچھا۔ وڈھے جاگیا تے اوہنوں ایدھوں پاسا پرتے تے ایں رڑھدی جاوے، ایدھوں پرتے ایں رڑھدی جاوے۔ اچھا۔ آکھیا، بری گل بنی ہے، تاں مر گئی۔ ہاں۔ اوویں ہی کھڑا ہے۔ اماں حوا تے بابا آدم علیہ السلام بہشتاں چوں باہر نکلے ہن ہوا پھکن واسطے۔ اچھا۔ ٹردے ٹردے اوہ آ گئے، رب سبب بنایا۔ اماں حوا ویکھیا، ویکھ تے آکھیا بابا آدم علیہ السلام نوں کہ ایہہ جوڑی جس طرح پچھوں رل تے آئی ہے، ایویں اگر رل تے جاوے تاں توں تے میں ہک، نہیں تے کوئی نہ۔ اچھا۔ بابا آدم علیہ السلام سجدے پے گئے، رب دی ذات دے اگے آرزو کیتی کہ میرے مولا، اس لڑکی نوں زندہ کر۔ ذات دا آواز آیا کہ بابا آدم علیہ السلام، ایندا اج توں کل دا دن ہی ہوونا۔ اچھا۔ ایندی زندگی ختم ہو گئی ہے تے میرے بہانے ہن۔ اچھا۔ سپ دی موت مار لواں، سول پے جاوے مار لواں، ہاں۔ ہیضہ وج جاوے مار لواں، تاپ چاڑھ تے مار لواں۔ ہاں۔ سجدوں سر چایا تے آکھیا، جی ایہہ نہیں زندی ہو سکدی۔ اچھا۔ تاں اماں حوا آکھیا، مڑ میں تیرے نال نہیں جا سکدی۔ ہاں۔ جا مڑ توں۔ تے اماں حوا بابے آدم نوں بڑی پیاری ہے۔ اچھا۔ آکھیا، مڑ ایندی تے زندگی ختم ہو گئی، زندگی دا حصہ کیہڑا دیوے؟ ہاں۔ تے اس ویلے شہنشاہ دے لڑکے آکھیا کہ زندگی دا حصہ اینوں میں دینا۔ آکھیا، جتنی زندگی اینوں دینی ہے، اتنی ایندے کن دے نال منہ لا تے تن واری آکھ کہ میں زندگی تینوں واسطے خدا دے دتی، اتنی۔ 10 دے دے، 20 دے دے۔ اچھا۔ اس آکھیا، نہیں جی، میں آودی زندگی دے وچوں ادھ ایندے ناں لانا۔ صحیح۔ آکھیا، ٹھیک ہے۔ اوہدے کن دے نال منہ لایا تے تن واری آکھیا کہ میں ادھی زندگی واسطے خدا دے تینوں دتی۔ اچھا۔ لڑکی اٹھی، کلمہ محمد دا پڑھیا۔ ہاں۔ اوہ غائب ہو گئے۔ اچھا۔ آکھیا، بی بی، کی گل ہے؟ آکھیا، جی نیندر آ گئی۔ تے بابا آدم دی ایہہ ہدایت آہی کہ زندگی دیندا پیا تے اینوں اس گل دا چبھ نہ ماریں، جتاویں نہ کہ توں میری زندگی تے ٹری پھرنے۔ اچھا۔ گھوڑیاں دے سوار ہو کے ٹر پئے، تھوڑا ہی پندھ کیتا، عورت نوں تریہہ لگ گئی۔ ٹھیک ہے۔ اس آکھیا، مینوں بندے خدا دے تریہہ لگ گئی۔ اس آکھیا، مڑ ہن توں گھوڑے تے، میں وی گھوڑے تے، پر چلو توں مٹھا ٹری آ، میں تیز کرنا، جتھے پانی مل گیا تیرے اگوں آ جاساں۔ ٹھیک ہے۔ گھوڑا چھیڑیا، ہک جگہ تے گیا، تے اوتھے کھوہی، چرستہ جیہا ہووے، کھوہی لگی ہوئی تے پنج چار بوٹے بغیچے دے، اوتھے ہک میراثی دا لڑکا بیٹھا، اگے اوہدے جوڑی طبلیاں دی، اوہ کھڑکا آودا کیتی بیٹھا، آودا رانجھا راضی کیتی بیٹھا۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گھوڑا بدھا، اوہدے کول گڑوی پئی ہے، اوہ چا لئی جا تے بوکا سٹیا پانی کڈھن واسطے۔ اتنے چر نوں شہزادی پہنچ گئی۔ اچھا۔ اس گھوڑا بدھا تے میراثی کول جا تے بہہ رہی، اس آکھیا گل کر، اس آکھیا دس، اس آکھیا میں تیرے نال چلنی آں، میں لے چلنا ہے۔ اس آکھیا ماری جناب دی آ، شہنشاہ دا لڑکا ہے تیرا مالک، پنجے اوہدے ہتھیار لگے ہوئے، میں اوہنوں طبلہ مارساں کہ واجا؟ اچھا۔ اس آکھیا جے تینوں ہتھ ہی نہ ہلاونا پوے تاں مڑ؟ اس آکھیا مڑ میں تیار۔ ٹھیک ہے۔ اس آکھیا ہن میرا ڈرامہ ویکھیں، اینوں میں سانبھدی کیویں آں۔ اچھا۔ اتنے چر نوں پانی لے کے آ گیا۔ ایں کنارے توں گڑوی پھڑ لئی۔ جدے اس ہتھ پچھاں ہٹایا، گڑوی جاندی کیتی، گڑوی ڈگی تے مودھی ہوئی، پانی ضائع ہو گئی۔ ٹھڈا ساہ ہی بھریا تے آکھیا، میری برات چ پانی نہیں۔ اس آکھیا، ہن تاں آپاں پانی دے اتے آیا کھڑا، میں ہور لے آنا۔ مڑ گیا، بوکا سٹیا۔ اس اوہنوں آکھیا، پکی گل کر لے، مینوں لے چل۔ اس آکھیا، ہن گل کر، میں تیار ہاں۔ اچھا۔ ایہہ بوکا نیوں تے پھڑن لگا، دھکا دتا تے وچ سٹیا، بوکا چا تے بونی تے سٹیا۔ اس آکھیا، آ جا۔ اوہدے والے گھوڑے تے اوہ وجیا، اوہ آودے گھوڑے چڑھ بیٹھی، گھوڑے چھیڑ لئے۔ ہک کنیائی راجے دی بیداد نگری مشہور معروف ہوئی۔ اچھا۔ اوتھے چلے گئے۔ اوہ کنجر بن گیا، اوہ کنجری بن گئی۔ اوہ طبلے کٹے، اوہ نچیا کرے۔ ٹھیک ہے۔ وقت گزردا رہیا۔ شہنشاہ انعام جس ویلے وی آکھے، کنجری انعام منگ، اوہ آکھے، ایسا وقت آسی، میں منہ منگیا انعام لیساں۔ اچھا۔ ٹھیک۔ سوداگر آئے، انہاں آن تے مال اتھے وشرام کیتا، مال ڈھالیا، حکم دتا نوکراں نوں پانی لیا۔ انہاں بوکا سٹیا، اوہ بوکے نوں چمبڑ گئی۔ اچھا۔ انہاں آکھیا، کیہڑی بلا اے؟ اس آکھیا، بلا بلو کوئی نہیں، مینوں باہر کڈھو۔ اچھا۔ اوہ پنج چار رلے، بمنی گیڑ تے اوہنوں بوکے تے باہر کڈھیا۔ ویکھیا، آکھیا، ایہہ پوزیشن تے تاں ٹھیک ٹھاک اے۔ ہاں۔ پچھیا، توں کون ایں؟ آکھیا، جی میں سوداگر ہاں، اس طرح اتھے وشرام کیتا اے۔ ہاں۔ ڈاکو پین تے مینوں ایہہ کھوہی سٹ گئے تے میرا مال لٹ تے لے گئے۔ اچھا۔ اچھا۔ اوہ سوداگر نوں پتہ لگیا۔ اچھا۔ اوہ آیا، اس آن تے 100 روپیہ دتا۔ اچھا۔ بھئی ایہہ لے، توں جے پلیوں دے خرچ ہیں تاں 100 روپیہ ای، کدے باہر سوداگری دے وچ ٹکرے تے لے دے لیساں، نہیں تے تینوں بخشیا۔ اچھا۔ 100 روپیہ جیب وچ پا لیا تے اوسے کھرے تے لگ لیا۔ باہر دا سودا، ٹردا پھردا اس کنیویں راجے دی بداد نگری جا پہنچے۔ ٹھیک۔ جس ویلے اتھے پہنچ گیا تے اتھے تلاش کیتی کہ میں کسے گھر نوکری لگ جاواں۔ ٹھیک۔ تیرے میرے کولوں پچھیا بھئی کوئی ایسا شخص وی ہے جیہڑا کوئی نوکر رکھدا ہووے؟ انہاں آکھیا، میاں اتھے شاہوکار دا خانسامہ چھڈ گیا اے تے اوہ بندہ رکھدا اے، توں روٹی پکا سکنا ایں تے مڑ ٹھیک اے۔ اچھا۔ اس آکھیا، روٹی بڑی پکا ساں۔ اوہ خانسامہ مکرا ہو گیا اس سیٹھ دا۔ اچھا۔ اوہ دو چار دن گزرے تے اگوں جمعرات آ گئی۔ جمعرات لاچیاں ورتیندیاں تے سیٹھ نوں لاچی ملی تے آپ پچھیا کہ لاچی کیسی اے؟ اچھا۔ آکھیا، بیٹا، اتھے کنجری تے کنجر آئے ہوئے نیں کوئی مہینے ڈوڈھ دے، تے اوہ جمعرات سانوں شہنشاہ سددا اے، صرف اوہدے پالن واسطے۔ عام لوکی دیندے نیں 2-4 روپیے تے سانوں کم از کم 100 دینا پوندا اے۔ اچھا۔ اچھا، آکھیا، مینوں وی لے چلسیں؟ اس آکھیا، بیٹا، توں وی چلدا رہیں، اتھے خلقت ہوندی۔ ہاں۔ اس آکھیا، خلقت ہوندی، پر میرا خیال رکھیں۔ اچھا۔ کیوں؟ اس آکھیا، میں اݨسونہاں جو ہویا۔ اوہ کوئی گل نہیں۔ روٹی ٹکر کھادا، کھا تے چلے گئے۔ محفل لگی ہوئی، کنجری نچے پئی، اوہ وی جا تے بہہ رہیا۔ سیٹھ نوں کرسی مل گئی، اوہدے اگلے کچھے پیراں دے تھلے بہہ گیا۔ اچھا۔ مجرا ہوندا رہیا۔ اگے مڑ کوئی رازداریا ہوندا ہا یا کنجری ناچا آدھا اوہ ڈرامہ کر تے بعد وچ تھال پھیرنا، جو مقدر ہونی ہو جانا۔ اچھا۔ ایہہ تماشا نہیں آ فلانے دی ویل، ڈھینگڑے دی ویل۔ اوہنے جدوں مجرا بند کیتا، تھال چا لیا، پھیردی آندی، کوئی 100، کسے 50، کسے 5، کسے 4، کسے 2، کسے 1، جیویں حب توفیق آئی۔ ہاں۔ ایہہ اوہ سیٹھ تے اگے آن کیتا تھال توں 100 روپیہ سٹیا، لڑکے دے ہتھے 9 لکھ دا مندر نال لا دے وچ سٹیا۔ یا متراں ڈگیا تے کھڑکا ہی نہیں رلدا، چایا سیاتا اوہنوں ہی ویکھیا۔ سدھی جا پہنچی فریاد، کیسی؟ اس آکھیا، جناب، اج منہ منگیا انعام دے۔ اس آکھیا، منگ۔ اس آکھیا، جیہڑا اوہ لڑکا سیٹھ دے پیراں تھلے بیٹھا اے، اوہ میرے اکھیں سامنے قتل کرایا جاوے۔ حکم آ گیا نوکراں نوں، پھڑ لو ایہنوں۔ انہاں دروہ لیا۔ ہاں۔ سیٹھ ہی اٹھی کھڑا، شہنشاہ نوں آکھیا، جناب، ایہہ میرا خانسامہ اے، ایہنوں قتل کیتا جاوے، ایہدے پلے کوئی الزام لا تے، بلا وجہ قتل نہ کرو، ایہہ پردیسی اے۔ آکھیا، جی ساڈا تے ایہہ مجرم نہیں، ساڈا اس نقصان نہیں کیتا، ایہہ کنجری دا مجرم اے، اس نوں قتل کراونا اے۔ اچھا۔ آکھیا، کنجری کولوں پچھو کہ ایہہ کنجری دا مجرم کس شکل اے؟ ہاں جی۔ اچھا۔ آکھیا، کنجری دا مجرم کس طرح اے، پچھیا جاوے۔ کنجری کولوں پچھیا، اس آکھیا، جی اس مینوں 6 مہینے اپنے گھر آباد رکھیا اور میرا حق ادا نہیں کیتا، انہاں دے کوئی پیسے بندے۔ اچھا۔ پچھیا، بیٹا، ایہہ کنجری نوں توں اپنے گھر آباد رکھیا 6 مہینے؟ اس آکھیا، جی رکھیا اے۔ ایندا حق ادا کیتا ای؟ آکھیا، جی نہیں۔ کیوں نہیں کیتا؟ آکھیا، جی میری اک امانت ایندے کول اے، اوہ مینوں چا دیوے تے ایندا جو بندا اے ہنے لے لے۔ اچھا۔ میں آدھے سیٹھ نوں آکھساں، میں اوہدے کول نوکری پیا کرنا، اوہ میرے پیسے بھر دیسی۔ ہاں۔ اس آکھیا، تیری کی چیز ایندے کول؟ اس آکھیا، ایہنوں پتہ اے۔ اوہنوں آکھیا، ایندی شے کی تیرے کول؟ اس آکھیا، جی تن دے کپڑے آ تے اوہ پاٹ گئے۔ اچھا۔ شہنشاہ سوچیا، ایہہ الو دی پٹھی نوں اس گل دا پتہ ہی کوئی نہیں۔ ہاں۔ اوہ آکھے، میری چیز ایندے کول اے، اوہ آکھے، ہے کائی نہیں۔ اس آکھیا، ہن یا تاں توں دس میری ایہہ چیز اے، یا اوہ منے بھئی ایہہ چیز اے، میں ہن فیصلہ کیہدا کراں؟ اس آکھیا، جی فیصلہ ہویا پیا اے۔ ایہہ تن واری آکھے کہ ایندی امانت میں ایہنوں دتی۔ اچھا۔ ایہدا جو بندا ہنے لے لوے۔ کنجری جناب، اس آکھیا، توں آہنی؟ اس آکھیا، جی میں بڑا آہنی۔ آکھ۔ کنجری آکھیا، جی ایندی امانت میں ایہنوں دتی، ایندی امانت میں ایہنوں دتی، ایندی امانت میں ایہنوں دتی۔ بھوئیں تے وجی، جان ہی ختم ہو گئی۔ ہائے ہائے ہو گئی، ایہہ کی ہو گیا؟ اس آکھیا، طبلے والے نوں پھڑ لو۔ پھڑ لیا۔ جے پھڑ لیا تے اس ویلے شہنشاہ پچھیا اوہدے کولوں بھئی بیٹا، ایہہ مینوں آدھی داستان سنا، چکر کی؟ اچھا۔ اس آکھیا، جی اس طرح ایہہ میری بیوی اے، ہاں۔ اس طرح ایہہ مر گئی، ایہہ میں زندیاں کرایا، ایہہ آدھی زندگی توں ادوکی ویہلی۔ پچھیا۔ اچھا۔ بھئی ایہہ کی چکر اے؟ آکھیا جی ایہہ میری بیوی اے۔ ایہہ میری بیوی اے، ایس طرح مینوں رولا بنیا تے 12 سال دا دیس نکالا کٹنا پیا۔ ہاں۔ میرے نال آہی، ایہہ مر گئی راہ دے وچ۔ بابا آدم علیہ السلام دی طفیلوں میں ایس نوں زندیاں کرایا، آپدی زندگی دے وچوں ادھی زندگی ایہدے نال لائی۔ اگے آ تے میرے نال ایس آہ کرتوت کیتا، مینوں سٹ آئی کھوہی دے وچ تے میراثی نال آ گئی۔ ہاں۔ ایہہ آپدی زندگی توں ادوں کی ویہلی آہی؟ ہن تسی دسو کہ ایہہ طبلے والے نوں سزا کی دینی چاہیدی اے؟ اس آکھیا، بیٹا توں وی شہنشاہ دا لڑکا، توں جو آکھیں سو دے لے۔ اس آکھیا جی لک تائیں پورا تے دہیں سٹا تے کتے چھڈ دے۔ اوہدے اتے جی کتے چھڈ دتے تے پٹا دتا۔ کہانی ختم ہو گئی۔ ادوں وی اینڈ ہو گیا، ادوں وی اینڈ ہو گیا میرے۔ اچھا، کتنی رہندی؟ بالکل۔ لو جی، یہ پروگرام آج ختم ہو گیا، انشاءاللہ زندگی رہی تو پھر دوبارہ شروع کراں گے، ہاں؟ ٹھیک ہے۔ اچھا جی، نعرہ ماریے۔ خدا حافظ۔ پاکستان۔ پاکستان زندہ باد۔ چلو جی، کتنی رہ گئی؟ چلو۔ دوویں ہو گئیاں مکمل؟ ترے مکمل۔ ترے مکمل ہو گئی؟ تن۔ میں دو تے لگا پھرنا۔ نہیں، ترے مکمل۔ ودھ گیا، چلو۔